دے دیوانے آجتا تُہاں ایچھا زور دا سبحان اللہ کرو جو جیرے آلس کی دی بیٹھن انہیں کو تا پتہ لگے یار اے سوچانا لے کائنی اے مٹھے محمد دے منانا لے حضور سیدے عاشقوں آسا کنو پوچھ دینا ہاں صحیح سنیو تو ہم منین دیتا سارے نبی کو ہے لیکن آدم صحیح کو بھی منین دو نوح نبی کو بھی منین دو حضرت ابراہیم صحیح کو بھی منین دو سارے نبی کو منین دو تے میلاد حضور دا کیوں منین دو پوچھ دین کہ نہیں پوچھ دے جانی سیر بیٹھے حضور دے دیوانے تو حق دا ہر محفل سمجھے دو جو یارو سبحان اللہ کھنا نیوے گناہ معاف تھی میں دینا نیوے درجات بلند تھی میں دینا نیوے نے کامل پنگے نا آیا جو حضور دا ذکر اس بیٹھی بلا اس سبحان اللہ جو اکھے سے جائیں ویلے گزار وے سمنا یہ سجان جرے نال بیٹھے ہو سے نا اکھے سے نیار حضور دا ذکر تھی دا ویندہ جوان زور دا دا سبحان اللہ حضور صحیح رنگے ہوئے پوچھ دینا جو صحیح سارے نبی کو منے دو تے ملاد چھڑا حضور دا کیوں کرے دو اسادوں میں تو ہمیں سچے بے لیکن پورے سامی کان سے اسا ہی واسطے حضور دا ملاد منے دو جو امام ناسین فرمی دیے جیڑے ویلے آمد میڈے مٹھے محمد دی تھئی ہے ذات محمد دی سدھی سجدے وچ گئی ہے مدنی نہ پیو کے تے دعا منگیے پہلی نہ ماں کی تے منگیے نہ اپنی اولاد کی تے منگیے نہ اپنے کی تے منگیے ایہا دعا منگیے اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی میرا ربا میری محکالی امت کو چھوڑ دے انہیں دے گناہ والیاں رسیاں تروڑ دے انہیں کو عذاب دے مانا لے ارادے موڑ دے انہیں دی بخش دے وعدے محمد نل جوڑ دے اسا مدنی نہ ملاد منے دو آدو یا رسول اللہ اسا حلالیے سے حرامی جڑا ہوں دے گھٹا کھاتے بھول ویندے حلالی گناوی یاد رکھیں دے اسا کوئی چاہ دی پیالی پلاوے اووی نسے بھول دے کوئی دعا چا فرماوے اووی نسے بھول دے کوئی سلام چا بلاوے اووی نسے بھول دے تیم کیسا کو یاد کیتے اسا ملاد منا دسے دو یا رسول اللہ تیم کیسا کو یاد کیتے اسا مردیاں دم تک محمد محمد کریں دے رسول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ علماء اہل سنت نبی سین رنگے ہوئے وفائی مہینہ سے جے اگر کوئی میکوانا کسی جام اللہ ریتا صاحب جام خلیل صاحب سین تو آجی تعریف کرنے بیٹھے آنا ایمان اللہ کھا جے اگر غیرت دی ذریوی مائے وے چھوئی دا مائی اتنی تاکہ سانا سین میرے آپنے جو تھے تے ایمیں تو حق ہویا نا کسی مولوی صاحب بڑی تعریف کرنے جو یار جتنی وڈا واموری آلے نا سارے حضور دے عاشق ہیں نا جتنی دیری ذکر حضور دا ہوئے ذری ہے کیوں نے کوئی پریشانی نہیں تھی نہیں محمد کریں دن بیٹھے تو ہی تاکہ زونہ جو صحیح اے صدا اپنا جو ہے تے فرشتے اثر کو بیسن دے حضور صحیح کریں حاضری والے تے ایمان نہ لکھا یہ فرشتے جو بنا کہ یا رسول اللہ آج جام خلیل صاحب دے گھر جتنی آئے بیٹھے ہیں سارے تیرے ناتے ٹھر دے بیٹھے ہیں خدا دی قسم اپنے نسلہ رنگیج ویسے نا جلہ جبال محمد چاہ کیا فرشتے میرے اپنے جو ہے حضور علیہ السلام دے رنگے ہوئے حضور سی فرمائے ہے بیٹا سارے میرے عاشق اور او بادے سے میں کنے جلو او بادے میں کنے جلو اور ایک کنے ونیا تا او با رومان کھڑوے سے نا ایڈا چی دی گل مہار والہیٹ چھوڑو جتا ہوں دا حکموں سے انہیں ایمان بحث فرمائنے جیرے ویلے دا چی دی گل مہار والہیٹی گئی ہے ٹور جلیے دا چی مسلمانو جائیں دے گھر کو دا چی چھوڑیں دی ہے جائیں دی سید کنو موہ مڑیں دی ہے ہوں عاشق دی دل کو کا کھڑی کریں دی ہے کھڑے آدن قاصد مٹھا مصریان دے ساں پنگل منا
ایویں ونجتیا بھج پیر اٹھی سرکار کو روح والا ایویں ونجتیا مسلمانوں صدیق اکبر بیٹھا ہر لے آدھے ویاش کو نارو ہون ٹک سوئی تھئی ہون راہ سوئی تھئی وہ ایک وارا دے سو ایک دا گھر وسے سو محروم کہیں کو نہ چھڑے سو آدن تو سچائی ہی وستے تسلے دی وئی ویندی نال چڑھتے جو بھاکل محمد کو پئی ویندی اساں کنو پوچھ نبھدی نہیں ایویں کراں بے وسطتی کی کا بھرا دی داڑیاں اچھیاں گھرا کئی کر دکھا ایویں ونجتیا ونج خان کو مجبور کر باہر خدا دکھ دور کر ای کیف کو مسرور کر ونج ونج نتائی میں ونجتیا فرمائنے کل سے جے والے جہاں سے جھانڈا چی چھوڑ گئے کل محلے والے دے محلے کنو منہ موڑ گئے آنکھوں غریب ابو ایوب انصاری دے کلی دے رخ جوڑ گئے خدا دی قسم جڈ عاشق مدنی دی یاد منا بہنے حضور دیش کے جڈ دیر وہاں بہنے عرب دا ماہی ساری کنو پہلے ویڑا یودا وسا سبحان اللہ فرمائنے جائے ملے اللہ اکبر نعرہ رسالہ نعرہ حیدری جشن عید میلاد النبی سلامت رہو یا رسول اللہ کھڑا لے یارو اوٹا غریب ہاں وکھے امیریں کنے وے سن بدن میں کنے امدن یعنی امدے لیکن صدقے ونیا اے جھاک کریم میں اپنا محبوب فرمائنے بھاویں جو دعوت حس رب لا مکانی دی تے نیر پی وہی دی ہے دل بی بی امہانی دی عادت دیکھ عربی جانی دی رب لا مکانی دی دعوت بعد چو غریب امہانی دی دعوت پہلے فرمائنے جیرے ویلے سرکار ابو ایوب انصاری دے گھر وچ ون بیٹھے غلام ہاتھ جوڑ دے آکھے کریمہ منت لاو اگلے جاہی یا پچھلے جاہی آو میڈا کریمہ ات غریب ات بہن دی جاہ کہنی فرمانے سواہی دے بیت اجرب دی نگاہ کہنی آکھنے کریمہ ات غریب مجذوب ہے فرمانے رب کو اج ہی دی رضا مطلوب ہے ونیو وہ گولا جھوپڑی آلے فرمانے جاملے ابو ایوب کو گولانگے سے بیتا پچھو مدے بھج دے ہن کوئی اگو مدے بھج دے ہن جو مدہ حضور کنے آوے نا وہ غریب جو ہاں جتھا مدنی سیندی داجی قدم رکھیں دی ہے ابو ایوب سیندی موٹھی بوسے ودی دے دی ہے میر وحیدہ کھڑے آج پہ آنکھیں نارو ابو ایوبا محبوب کرم فرمائی بیٹھی عرب دا ماہی تیڑا چھگا وسیع بیٹھی فرمائنے جڑا پدرہ لگے جو حضور میرے گھر آئے بیٹھے بھنے پر حبنار بھنے بھوکڑیاں مرے داوے دے نیر وہی داوے دے میں دادے خوش تھی فریدہ شاد ول دکھڑے کنہ کر یاد ول جو جو تھو آباد ول یہاں نیمی وہاں دیا ایک منی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ سرکار کی آمد سونے کی آمد
نبی سین دے رنگے ہوئے جیڑے ویلے گھر وچ ویندے محبوب